ਮੁੱਕ ਗਈ ਯਾਰ ਸਣੇ ਜੁੱਤੀਆਂ ਮੁਲਕ ਜਨਾਜ਼ੇ ਪੜਦਾ ਹੈ ਵਿਡਿਆਈ ਦੀ ਹੱਦ ਨਹੀਂ ਮੁੱਕ ਗਈ ਉਹ ਕੁੱਤੇ ਖੋਜੀ ਬਣ ਗਏ ਰੁਸਤਮ ਜਾਇਆ ਬੰਦਿਆਈ ਦੀ ਹੱਦ ਨਹੀਂ ਮੁੱਕ ਗਈ ਸਲਾਮਤ ਰਹੋ ਔਰ ਇਸ ਜ਼ਮਾਨੇ ਚ ਹੋਰ ਸ਼ੇਰ ਤਾੜੀ ਰਲਾ ਕੇ ਮਾਰੋ ਭਾਈਆਂ ਸਲਾਮਤ ਰਹੋ ਪਿਰਾਣਾ ਸੈਂਪ ਕੱਟ ਭਰੇ ਦੀ ਰਾਤ
شیر بھائی جان کسے نیچ دے سر تے سانگیاں دی پاگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں یار احساس دی نقلی مندری وچ ناگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں آ بندے کملے رستم پانی تے پیر سونا پانی تے آگ رکھن دا فائدہ ہی کوئی نہیں آ پیر نسلیاں نال جتی دین ڈاگ رکھن دا سلامت رہو بے پناہ محبت بھائی جان ایک اور اپلائیڈ فار دوڑا مینوں ہی او کچھ ولایت راز ہی او کچھ بچیا سانگیاں چوں ساری زندگی سجن پہ فیض دی سنگت دا صدقہ مینوں کٹنے پے جگ راتے کتی لمیاں تان کے سمن دی کوشش پر لے کچ رہے جگ راتے او نورستم غیر دی سیج سکھا گئی میری رات کھا گئے جگ راتے سلامت رہو نورستم غیر دی سیج سکھا گئی جی میرا چھوٹا بھائی کا سمجھا ڈال مقیم سپین دو نمبری نال وسیب دے وچ میرا سجن میار نہیں بنتے اللہ دی قسم نہیں بنتے اے وی ٹھیک ہے پھردے کیریاں دے اکا سانگے دار نہیں بنتے روی والے جتھے ہووے مسئلہ غیرت دا اوتھے کتن ادھار نہیں بنتے اور چٹا بھیرا دوہاں دی نظر پہ دوڑا کرنا بجے اس بندے دا میں بندے ملے توں کل نا لکھوایا ہے باتے یارو ظالم سنیا ہے لکھ کے چمدا ہے نا اور کی نا دا باتے اور راتی خواب وچ تکیا ہے رستم جھایا او دا سر دشمن دی باتے رامش بھائی اساں کڑمیا منک تو بان چھوڑی باں اپنی مار کے باں جی میرے بھرات دوڑ دوڑ دا حکمہ دوڑا پرانا ہے بھائی جان یاد آ گیا